ایہہ آپاں بازار وچ جانے کہ کوئی نہیں بھلا؟ نہیں، کماں نوں اگاں تے لگ جانے تے وکھری گل، سودا خریدن جانے۔ جیلے آپاں جانے، پیسے دے دینے، سودا لے لینے، اوتھے رکھ کے کدے آئے جے بھلا؟ ایہہ جھٹکے جے گلاں نوں، کوئی پڑھیاں لکھیاں نہیں، ماشاءاللہ سوہنا بیان ہویا، تلاوت ہوئی، نعت خوانی، سارا کجھ سوہنا ہو گیا تے انتظام وی سوہنا ہو گیا تے خدمت وی سوہنی ہو گئی۔ تے چلو، چلو، اصلاحی گلاں چار اک ہونیاں چاہیدیاں۔ اج جیلے بازار جانے آں، سودا خرید لینے، پیسے دے دینے، اوہ چیز آپاں اوتھے رکھ کے آ جانے؟ اگر اوتھے رکھ کے آ جائیے تے پچھلے گھر والے جی کی آکھسن بھلا؟ نہیں، نہیں، اوہدے نال پیار کرسن دے؟ حقیقت اوہدے نال پیار کرسن بھلا؟ جیہڑا بندہ نوں گھلے نیں پیسے دے کے، اوہ انتظار چ بیٹھے نیں بھئی آ جاسی کوئی نہ کوئی شے لے تے۔ اوہ کرم والا گیا، پیسے وی لا آیا تے سودا وی نہ لے آیا تے گھریں آ گیا تے دسو اوہدے نال کی سلوک ہوسی۔ میلے تے جانے آں تے پیسے لے تے جانے آں، کوئی نہ کوئی چیز لیانے آں تے بال بچہ، بھیناں بھائی، ماں، سارے بیوی سمیت سارے اکٹھے ہوندے، مینوں شے دیویں، مینوں شے دیویں، مینوں دیویں، ایویں نا۔ ایہہ اوہ بازار ہے، ایہہ اوہ مثال ہے، سرکار دی محفل تے میلہ لگیا نا، اگر ایندے وچ روپیے وی سہی بھرے نیں، انتظام وی سہی کیتا نے، ٹائم we سہی ہو گیا، تے جے ہن گھراں نوں جاون تاں ویہلے۔ کیوں بھائی؟ اسی گئے جی میلاد شریف تے، کوئی نشانی آہ ڈھڈ دے وچ پائی ہے، اوہ ایہہ اسی نہیں مندے۔ تے من لیسن بھئی ودھ یا گھٹ کھادا اس دا۔ کوئی خاص نشانی وکھا۔ تے جیہڑا بندہ آکھے میں محفل چ گیا، گلاں سنیاں اللہ اور رسول دیاں، ولیاں دیاں، تے میں ویکھن داڑھیاں والے تے میرا جی کیتا میں داڑھی رکھ لواں۔ کیوں بھائی؟ نہیں، جیلے گھر جان گے بھلا، عقیدہ کر تے جان گے، گھر جان گے، دسن گے، میاں اسی محفل وچ گئے، سرکار دی محفل وچ گئے، روپیے وی سہی سٹے، انتظام وی چنگا سی، علماء دین وی رنگا رنگ دے ہے۔ تے ویہلے گھریں جا کھلوون توں انج لگدا ہے جیویں محفل وچ آئے ہی نہیں۔ حقیقت ہے۔ ایہہ جھٹکی جی گل ہے کہ مثال پڑھیاں لکھیاں دی نہیں، آیتاں قرآن دیاں میں پڑھ وی سکنا، باقی میں اوتھے جانا نہیں تے میں گلاں ویسے کرنیاں۔ دعا وی مینوں خاص نہیں آندی کہ اسی پینڈو بندے۔ بڑے انہاں نوں تاں پتہ ہے خاوند کوئی اسی قبرستان والے۔ اسی تاں لوکاں کول دعاواں سننے آں تے اوہدے وچ قبر دے پیاں دعاواں کرنے آں۔ نہیں سمجھ؟ میرا بھرا، گل ایہہ بھئی کم از کم ایس محفل وچ ایہہ آکھ سکدا کہ میں محفل کرائی۔ ایہہ سارے خان آکھسن اساں محفل کرائی۔ تے جے سرکار آکھن کوئی گواہ لیا تاں مڑ کتھوں لیاسن؟ نہیں، گل ایویں جھٹکی جی ہے نا، کوئی پڑھیا لکھیا تاں بندہ نہیں نا۔ بھئی سرکار فرماون، ایہہ اوتھے دعویٰ کرے، میں بڑی محفل سجائی ہے، جھنڈیاں جھنڈیاں اوراں پراں وی سارا سہی کجھ کیتا ہے، تاں میں جی بڑیاں محفلاں کرائیاں۔ تے سرکار فرماون گواہ لیا۔ گواہ کیہڑا ہوسی ایس محفل دا بھلا؟ کوئی بندا بھلا گواہ؟ کوئی وی نہیں بندا۔ کہ بن جاسی کوئی نہ کوئی؟ نہیں، دو تاں بن جاون۔ نہیں، سچے دل نال ایتھے ہی توبہ کرن تے سنت رسول منہ تے سجا تے جاون تے انج بنسی جیویں ساری محفل دا گواہ بنے۔ سبحان اللہ۔ میرا خیال کوئی بندہ اگاں آندا وی نہیں۔ کر لو ارادہ۔ اوہ غلام رسول نوں تاں میں آکھنا، ویسے وی آکھنا، میرا مرید ہے، نوشاہی قادری سلسلہ ہے۔ میں اک حضور نوشے پاک دی گل تہانوں سنانا ہاں تے سنا دینا جے، کیوں سناونی چاہیدی، پیراں دی کرنی چاہیدی ہے۔ جیہڑی بزرگاں دی نماز ہے نا تے علماء دین دے، ایہہ تھوڑا فرق ہے۔ پڑھدے اوہ وی اوہی ہن، پڑھدے اوہ وی اوہی ہن، اللہ دا ذکر ہی کردے نیں نا جی۔ باقی جیلے نماز معکوس ہوندی، جیویں باوا صاحب نے کھوہ چ لٹک کے پڑھی، حضور نوشے پاک نے پانی چ ڈب کے پڑھی۔ ہے ذکر ہی خدا دا۔ اللہ دی بارگاہ چ حاضر کھڑن، بھاویں اوہ جی اپنا تن من دھن سارا حاضر کیتا ہے، پچھے دا خیال کوئی نہیں، اوہی نماز ہے، اوہی الصلاۃ معراج المومنین ہے۔ اسی جتنی نماز پڑھنے، سانوں خیالات ہور آندے۔ جدوں اللہ والے پڑھدے نیں، انہاں نوں اپنے تن دی خبر نہیں، اوہنوں سدن الصلاۃ معراج المومنین، کہ نماز مومن دی معراج ہے۔ نماز دا معنی ہے آمنا سامنا، معراج دا معنی کی ہے؟ تے آپاں نوں ایتھے کوئی نہیں نہ ہوندا کہ ہوندا ہے؟ لین دین یاد آندا اے نا کہ کوئی نہیں آندا؟ آندا نا۔ سجدہ کیتی پئے ہونے آں تے حالات زندگی جیہڑے دنیا دی ایہہ چیزاں وچ، جدوں خدا دی بارگاہ چ اللہ دے ولی حاضر ہوندے نیں، اودوں فیر خیال نہیں آندا کہ بلکہ وجود دا وی خیال نہیں آندا۔ اوہنوں سدن الصلاۃ معراج المؤمنین، نماز مومن دی معراج۔ نماز بے حیائی، بریائی توں روکدی اے۔ تے اوہ ڈگے کتھے پئے بھئی؟ اسیں تاں پڑھ تے جساں تے سانوں روکسی نا۔ یار ہن تاں نماز پڑھدے پئے آں۔ تے جیہڑے پئے ای اس کھاتے ہن جی۔ حضور نوش پاک سرکار پئے نیں، پتہ نہیں کنے دن ہو گئے نیں۔ عیالی آ گئے نیں۔ تے انہاں آکھیا، یار توں پانی لے لویے آپاں۔ مثال اوہ مال منی چراندے نا جی، جنگل سن، اوہ کھوہ وچ گئے تے بندہ ڈگیا پیا۔ انہاں آکھیا، یار بندہ پانی لین لگا تے ڈگ پیا، ایہنوں آپاں کڈھیے۔ اوہ صافے صوفے جوڑ تے نا تے اک بندے نوں پہلے عادل لمکایا اوہنے، فیر سرکار نوں وچ پایا نے، انہاں نوں باہر کڈھیا اوہنے۔ اوہ بھائیاں نوں وی مڑ کڈھ لیا اوہنے۔ اوہ مڑ صافے اگے ہوندے سن، جے کپڑا وچ پانی دے پاندے تاں اوویں چھکدے آ نا، جدوں جے لوٹا کوئی پانی دا آ جاندا سی۔ نہیں، لوٹے نہیں ہوندے سن، پانی وچ کپڑا بھیویے تے چھکیے نا، تاں اوہدے چ وی دو سیر پانی آ جاندا۔ اوہ کاہل نال پانی لیا بھئی ایہہ پانی لون لگیا تے ڈگ پیا تے ہن بے ہوش ہویا پیا۔ ایہہ نہیں پتہ الصلاۃ معراج المؤمنین تے اپڑیا پیا۔ اوہ جسلے پانی لے تے آئے تے پتیاں وچوں آواز آون لگ پئی، نوشو آ گیا، نوشو آ گیا، نوشو آ گیا۔ اوہنوں جدے وی کن رکھیا، نوشو دی آواز ای آئی۔ اوہ تینوں انہاں اکھ کھول لئی، پانی والی منہ چ نہیں پایا تے آکھن لگے، یار تساں ایہہ کی کیتا اے؟ ہن نصیب چنگے ہوون تے منہ چ گل چنگی نکلدی اے۔ ایہہ وی آکھ سکدے، توں انھا ایں، توں کھوہ ای ڈگیا، فیر تینوں باہر کڈھیا، ہور کی اساں کیتا؟ پر اوہدی سمجھ گئے بھئی آواز کدوں پئی آندی، نوشو، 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 نوشو دی آواز پئی آندی، ایہہ کوئی اللہ دا بندہ ای اے۔ آکھن لگے، سرکار، جو کوئی ساتھوں ایسا کیتا، کوئی تسی وی کر دیو۔ تے مڑ ہویا کی، ہن مننا کسے وی نہیں۔ 10,000 ولی ہویا اس دیہاڑے۔ کوئی ملک باہر دے جے، کوئی ساڈے ملک جے، کوئی کتھے کتھے، ایہہ گل مندے نہیں، پر نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدل کے ہزاروں کی تقدیر دیکھی۔ 10,000 ولی ہویا۔ اک بابا صاحب دی اولاد وچ ہویا حافظ قائم دین، اوہ گگاں والے دی امام مسجد نال درس سی، اوہ وی اللہ والے سن۔ جدوں سوندے آ تے جیہڑا انہاں دا ہوندا سی نا قلب، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، تساں تے نہیں کرنا نا، انہاں ای کرنا سی نا، انہاں نہیں کرنا، تساں۔